الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين ينادوك من وراء الحجرات أكثرهم لا يعقلون.
قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من سب نبیا فقتلوہ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، عظمت، بڑائی، کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام سید الاولین والآخرین جناب رحمت للعالمین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ واسطے۔ حضرات محترم، سورۃ الحجرات دی آیت نمبر 4 تھوڑے سامنے تلاوت کی تھی۔ اس آیت مبارکہ دے اندر ایک گروہ نے نبی علیہ السلام دی گستاخی کی تھی، اللہ پاک نے اس کا انجام دسیا ہے۔ جیڑا بھی نبی علیہ السلام دی گستاخی کرے گا اس دا انجام برا ہے۔ انبیاء علیہ السلام دی کفار مکہ نے مذاق اڑا کر کے بھی گستاخی کی تھی، منافقت کر کے بھی گستاخی کی تھی، لیکن انجام انہاں دا برا ہی ہویا ہے۔ اسی طرح ہی آج دے اس دور دے اندر اگر غیر مسلم ممالک نبی علیہ السلام دی خاکہ بنا کے، شکل بنا کے گستاخی کرے گا تو ان کا بھی انجام برا ہوئے گا۔ تو حضرات محترم، آج اس سے مناسبت دے نال ہی کہ نبی علیہ السلام دے گستاخاں دا انجام کی ہونا ہے تو ساری ذمہ داری کی ہے۔ تو آئیے اللہ عز و جلال نے قرآن مقدس دے اندر بے شمار صورتاں دے اندر انہاں دا انجام بیان کیتا ہے۔ سورۃ الاحزاب دا مطالعہ کیجئے، سورۃ الحجرات، سورہ نور اور اسی طرح سورہ توبہ دا مطالعہ کریے تو پتہ چلتا ہے جڑا بھی نبی علیہ السلام دی گستاخی کرے گا اس دا انجام برا ہوئے گا۔ تسی ویکھ رہے ہو کدے دی انڈیا دے اندر نبی علیہ السلام دے خاکے بنا کر کے گستاخی کیتی جا رہی ہے۔ کدی امریکہ دے اندر پیغمبر علیہ السلام دے گستاخانہ خاکے بنا جا رہے ہیں، کدی ہائی لینڈ اندر۔ تو حضرات محترم، ہن ساری ذمہ داری بن دیئے کہ اسیاد پیغمبر علیہ السلام دی عزت، آپ دی حرمت دا دفاع کریے۔ تو اللہ مالک کائنات نے قرآن مقدس دے اندر بیان کیتے، اللہ فرماندے میرے محبوب پیغمبر علیہ السلام لوگاں دس دیو جیڑا بھی پیغمبر علیہ السلام دی گستاخی کرے گا اس کو روکن واسطے اللہ نے نیک بندیاں کا چناؤ بھی کیتا ہے۔ تو اللہ عز و جل نے قرآن مقدس اندر بیان فرمایا ہے، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگاں دس دے گو جڑا بندہ بھی پیغمبر علیہ السلام دی گستاخی کرے گا ان کا انجام برا ہونا ہے، چاہے وہ مکے دے مشرکین ہون، چاہے مکے دے رہن والے کفار ہون،
چاہے مکے دی سرزمین تے رہن والے منافقین ہون جنہاں نے گستاخی کی تھی انہاں دا انجام برا ہے حضرات اسے واسطے دے اللہ پاک نے قرآن مقدس دے اندر بیان فرمایا اللہ فرماتے نے میرے محبوب جی لوگاں نوں دس دے ہو کہ میں نبی کس واسطے نازل کیتے نے نبیاں دے آن دا مقصد کیے تاکہ لوگاں نوں واضح ہو جاوے کہ میرے پیغمبر آئے نے انہوں نے آ کر کے لوگاں نوں دین اسلام دی دعوت دیتی ہے آئی اللہ ذوالجلال دا قرآن کے اندر میں نبی اس واسطے مبعوث کیتے کہ لوگاں نوں جہنم دے وچوں نکال کے جنت دی طرف پا دیوان اللہ فرما دے وَمَا نُرْسِلُ الْمُرْسَلِينَ إِلَّا مُبَشِّرِينَ وَمُنذِرِينَ اللہ فرما دے نے میرے محبوب جی جتنے پیغمبر آنے انہاں پیغمبر دے دنیا تے آن دا مقصد جنت دی خوشخبری دینی تے جہنم تو ڈرانا ہے حضرات اسے واسطے دے اللہ ذوالجلال نے ایک اور مقام تے بیان کیتا ہے اللہ فرما دے نے ایسے لوگ جنہاں نے دین اسلام رہ کر کے بھی اللہ دے پیغمبر دی اطاعت نہیں کی تھی انہاں دا بھی انجام برا ہوئے گا آئی اللہ پاک نے قرآن مقدس کے اندر بیان کیتا ہے اللہ فرما دے نے میرے محبوب جی مومنوں نے کہہ دے ہو ایمان والا نو دس دے ہو تسی بھی پیغمبر دی گستاخی نہیں کرنی پیغمبر علیہ السلام دے ایک ایک عمل نو زندگی بنا کے گزارنا ہے پیغمبر علیہ السلام دی زندگی دے مطابق زندگی گزارنی ہے اطاعت کرنی ہے آئی اللہ دا قرآن بیان کر دے اللہ فرما دے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم ایمان والو اطاعت کر لو حکم مان لو اللہ دا دے اللہ دے رسول دا اب دے اعمال ضائع نہ کر لینا حضرت معلوم ہوا پیغمبر اسلام دی اطاعت کرن اندر ساڈی بہتری ہے دین اسلام دے مطابق زندگی گزارن وچ ساڈے واسطے بھلائی ہے آئیے دوسرے مقام تے اللہ ذوالجلال نے بیان کیتا ہے اللہ فرمانے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ فرما دے میرے محبوب جی مینوں قسم تیرے رب ہون دی اللہ فرما دے فلا وربک لا یؤمنون اس وقت تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا اللہ جی قدوں تک میں فرمایا اس وقت حتی یحکموک جدوں تک تیرے حکمہ دی تعمیر نہیں کر لیندہ ان بندے نوں چاہیے مومن ایمان والے نوں چاہیے جتے اللہ دے نبی دا فرمانا جوے اب سر جھکا کر کے تسلیم کر لوے حضرات اندے وچ عزت انوان دن ایمان کہ پیغمبر علیہ السلام دی اطاعت کر کے آپ دی زندگی دے مطابق زندگی گزارنا اے ایمان دا حصہ ہے اور لوگوں انجام گستاخ رسول دے برے نے اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی پاک دے اندر اندہ بھی ایک واقعہ گزرے آئے اب ایک نام نہاد مسلمان تے ایک یہودی ہے انہاں دے درمیان جناب جھگڑا ہو گیا یہودی کہندا ہے تلوار میری ہے نام نہاد مسلمان کہندا ہے تلوار میری ہے آخرکار اس تلوار نو لیا کر کے پیغمبر علیہ السلام دے سامنے فیصلے واسطے حاضر ہوئے عدالت مصطفیٰ علیہ السلام دے وچ آنے نبی علیہ السلام نے یہودی دی بھی گل سنی تو اس نام نہاد مسلمان دی بھی گل سنی
جدو دونوں دی گل سن لینا اللہ دے پیغمبر اسلام نے فیصلہ کر دیتا ہے فرمایا اے تلوار اس یہودی دی اندہا کے لے جاوے جدو نبی علیہ السلام دی عدالت فیصلہ ہو گیا ہے تلوار اس یہودی نو مل گئی ہے اللہ دے نبی دی عدالت چو باہر نکلے نے تو ان مسلمان آکھن لگا او عمر رضی اللہ عنہ دے کول جائیے عمر رضی اللہ عنہ دے کول فیصلہ کروانے دوبارہ فیصلہ سنایا جائے گا جناب وہ یہودی بھی چل پیا اور مسلمان بھی چل پیا تے جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے دروازے دیا دستک دیتی آن والے نے دروازہ کھولیا تے پوچھا جناب عمر رضی اللہ عنہ کہنے نے کس طرح آئے تے مسلمان میں آکھن لگا جناب عمر رضی اللہ عنہ ہوئی ساڑی تلوار تیندہ فیصلہ کر دے گو اے یہودی کہندہ تلوار میری ہے تے میں کہنا میری تلوار ہے مسلمان نے سمجھا کہ جناب عمر رضی اللہ عنہ یہودیاں دے بڑے مخالف نے لہذا میں تے مسلمانان کلمہ نبی علیہ السلام دا پڑھے ہے تے جناب عمر میرے حق اندر فیصلہ کرنگے جدو ایک نیت نال گیا ہے جناب عمر رضی اللہ عنہ دے فیصلہ کرن دو پہلے یہودی بولیا آندہ جناب عمر جی میری بھی گل سن لو اے فیصلہ تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے حق کر دیتا ہے تلوار دا مالک میں اے گل سننے سے جناب عمر رضی اللہ عنہ جلدی نال اپنے گھر وچ گئے نے تلوار لے آندی تلوار میں آنچ بار کڈیا ہے تلوار نو چلا کر کے نام نہاد مسلمان دی گردن تن تو جدا کر دیتی ہے آکھن لگے جڑا پیغمبر دی اطاعت نہیں کرتا پیغمبر دے حکم نو نہیں مندا پیغمبر دا حکم سن کے دل وچ بغض رکھدا ہے حسد رکھدا ہے ان دا فیصلہ عمر دی تلوار ہی کر دیے تے اس واسطے قرآن دی آیت نازل ہوگی اللہ فرماندے نے میرے پیغمبر لوگاں دس دیو فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اس واسطے اللہ فرماندے نے ایمان والو تسی ویکھیا جے پیغمبر دی گستاخی نہ ہو جاوے تہاڈی زندگی پیغمبر اسلام دی طرح زندگی ہونی چاہیے جویں میرے پاک نبی علیہ السلام نے خوشی دے دن گزارے نے تہاڈی بھی خوشی دے دن اوویں گزرنے چاہیے نے جویں میرے پیغمبر اسلام دی زندگی دکھاں والی گزری ہے میرے پیغمبر اسلام تے دکھ آئے نے آپ تے مصیبتاں آئیاں نے اسی طرح تہاڈی بھی زندگی نبی علیہ السلام دی زندگی نو بے کے گزارنی ہے ان جی غمی دے دن افسوس دے دن گزارنے نے تو اللہ دا قرآن اس واسطے کہندا اللہ فرما دے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم حضرات دے اللہ پاک نے مومنین دی جماعت نوں دسیا ہے مومنہ تہاڈا بھی انجام اچھا نہیں ہونا جے کلمہ پڑھ کے پیغمبر اسلام دی اطاعت نہ کیتی آپ دے حکماں نوں نہ منیا تے تہاڈا بھی انجام اچھا نہیں ہوئے گا اور پیغمبر اسلام دی زندگی پاک دے اندر ایسے بھی گستاخ آئے نے انہاں دا انجام بڑا برا ہویا ہے تے جہنم اندر چلے گئے نے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی زندگی پاک دے اندر ایک دفعہ بین جویا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو صفا پہاڑی تے کھڑے ہوئے نے سارے لوگاں نوں آواز دیتی تے آکھیا یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا اے لوگو لا الہ الا اللہ پڑھ لو تے کامیاب ہو جاؤ گے تسی دنیا چ بھی کامیاب تے آخرت والے دن بھی کامیاب ہو جاؤ گے اس مجمع دے اندر آن والا آیا ہے اندر نام ابو لہب اپنی زبان چ الفاظ اندر اندر تبن لک سائر اليوم
لہذا جمعتنا آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم تو تباہ ہو جائیں بد دعا کیتی ہے آندہ سن اس وجہ تو بلایا ہے کہ سارے خدا چڑھ کے ایک خدا دی پوجا کریے ایک خدا نو حاجت روات مشکل کشا تسلیم کر لیے 313 بت 313 خداواں دی پوجا چھڑ کے ایک خدا دی طرف دعوت دینا ہے تے نبی علیہ السلام نے بد دعا دیتی ہے تے اللہ نے آسمان تو قرآن نازل کر کے فرما دیتا میرے پیغمبر پریشان نہیں ہونا جڑے تیرے گستاخ نے انہاں دا انجام بڑا برا ہونا ہے اللہ فرما دے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب اللہ فرما دے میں پیغمبر اے ابو لہب دے ہاتھ ٹوٹ گئے اے برباد ہو گیا جہنم اندر جائے گا ان دی بیوی بھی جہنم اندر جائے گی اور آج ابو لہب دی بیوی بھی نبی علیہ السلام دی جناب گستاخ تھی اے مرد دے مرد عورتاں نے بھی بڑیاں گستاخیاں کیتیاں نے لیکن انہاں دا بھی انجام جہنم دی اگ بن گیا ہے اللہ فرما دے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب اللہ پاک نے فرمایا میرے پیغمبر اے ابو لہب بھی جہنم دی اگ اندر جائے گا ان دی بیوی بھی جہنم دی اگ اندر جائے گی بجائے کہ نبی علیہ السلام دی گستاخی کیتی ہے نبی علیہ السلام دے حکماں نہیں منیا پیغمبر علیہ السلام دے نافرمانی کر کے زندگی گزاری ہے اللہ فرماندے نے اس وجہ تو جہنم دی اگ اندر چلے جان گے حضرات اتے بس نہیں مستدر حاکم اندر روایت لکھیے اے ابو لہب اندے جسم تے زہریلے قسم دے فنسیاں نکلیاں نے سارا جسم زخماں نال چور ہویا ہے زخماں نال بھریا ہویا ہے جسم تے پھوڑے تے فنسیاں نکلی ہویاں نے وچ بڑی بری جی بدبو آندی ہے اندے قریب کو نہیں جاندا اندے بیٹیاں نے ابو لہب نو گھر چبار کر دیتا ہے آندے نے ابا تو گھروں باہر نکل جا تیرے جسم چوں بدبو آندی ہے تیرے جسم چوں ریشہ تے پیپ نکلدا ہے انو گھر چبار نکال دیتا گیا ہے حضرات پھر اندہ انجام بڑا برا ہویا ہے اس سے حالت اندر ہی مر گیا ہے جدو مریانا ابو لہب اندی میت اندہ جناب لاشا 3 دن اللہ دی زمین تے رہا ہے اندے جسم چوں بدبو آنی شروع ہو گئی ہے تیرا جڑے لوگ سناکھن لگے ابو لہب دے بیٹیاں تسی کیسے انسان ہو انو دفن کیوں نہیں کر دے اندی بدبو تے سارے علاق کے اندر پھیل دی جا رہی ہے اندہ زہریلا پاندے گئے جناب اندہ جراثیم تے لوگ اندر پہ جان گے آخر کاروں دے بیٹیاں نے چاند بلائے جناب حبشی غلام انہا حبشی غلام انہوں کیا کہ گڑا کھو دو انہا گڑا کھو دیا تے جناب لکڑا لے کے انہوں لکڑا نال تھک کر کس گڑے چپایا تے مٹی پا دیتی اللہ فرمان دینے میرے پیغمبر لوگاں دس دے ہو جیڑا بھی پیغمبر اسلام دی گستاخی کرے گا اندہ انجام سے طرح ہوئے گا جنہیں ابو لہب دا ہوئے تے اللہ فرمان دینے میرے پیغمبر اعلان فرماؤ فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب حضرات میں بیان کیتا ہے پیغمبر علیہ السلام دی جیڑا بندہ بھی گستاخی کرے گا اس گستاخ نو انجام تک پہنچان واسطے اللہ پاک نے بڑے بڑے نیک بندیاں دا چناؤ کیتا ہے چاہے وقتاں تو نبی نے ہون اللہ انہاں نو بھی طاقت دے کہ اللہ دے رسول دے گستاخاں نو ان دے انجام تک پہنچایا جاوے کدی تے اللہ دی ذات ایسے نوجوان پیدا کر دیندا ہے کہ جوانی دی حالت
وقت اندر ہی گستاخ رسول جہنم اندر واصل کر دیندے نے۔ اور اسی طرح ایک میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوانہ تے پروانہ اے اکھاں تو نبی نائے صحابی رسول ان دی بیوی اللہ دے نبی دی گستاخی کر دیئے، آپ دی شان وچ گستاخی کرن والی کدی شیر پڑھ کے نبی دی گستاخی کر دیئے، کدی اللہ دے نبی نو گالیاں دے کے گستاخی کر دیئے۔ اے ہے دے اکھاں تو نبی نا پیغمبر علیہ السلام دا صحابی آدھی بیوی نو روک دائے جھڑک دائے کہ گستاخی نہ کر میرے پیغمبر دی۔ اے باز نہیں آئی، ایک رات صحابی رسول بیان کر دائے میں آیا نا گھر اندر داخل ہویا انہیں بڑی گستاخن الفاظ آکھے، آخر کار میرے ہاتھ اندر ایک چھری آ گئی، میں اس آلے دے نال تیز ترین چھری دے انہوں ماری ان دے پیٹ اندر لگا دیتی، حتیٰ کہ ان دے پیدا ہونا بچہ بھی ضائع ہو گیا۔ صبح نبی علیہ السلام دی خدمت حاضر ہوئے، یہ آکھن لگے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ عجیب گلے پتہ نہیں چلتا اس عورت نو ماریا کنے۔ نبی علیہ السلام دا صحابی کھڑا ہو گیا ہے اکھاں تو نبی نام اندہ اللہ دے رسول اس نو جہنم واسر میں کیتے۔ نبی پاک علیہ السلام پوچھن لگے میرے صحابی کس طرح تو جہنم واصل کیتا ہے؟ آندہ اللہ دے رسول جی یہ تو علی شان کے گستاخی کر دی گالیاں دین دی کبھی شعر و شاعری کر کے گستاخی والے الفاظ کہن دی سی۔ اللہ دے رسول میرے کو برداشت نہیں ہویا، اس وجہ تم میں ان دے پیٹ اندر چھری مار کے جہنم اندر پہنچا دیتا ہے۔ تو حضرات اللہ فرما دینے میرے پیغمبر ایسے لوگ بھی نے جڑے گستاخان رسول دا انجام انہوں برا پہنچا دیندے نے۔ اور حضرات کون میرے پیغمبر علیہ السلام نے جنہ دی شان وچ دے اللہ دا قرآن نازل ہوندے، اللہ فرما دے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ کہ دے اللہ ذو جلالہ دے پیغمبر دی شان بیان کر دین، فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا کہ دے اللہ ذو جلال آدھے پیغمبر دی شان بلند کر کے بیان کر دین، فرمایا وَمَا ارسلناک الا رحمت للعالمین۔ او میرا پیغمبر جندیاں تے عمر دی اللہ قسمہ چکے کہندہ لا امرکا میرے محبوبہ منو تیری عمر دی قسم اس پیغمبر دی جننے بھی گستاخی کی تین انجام بہت برا ہویا ہے۔ اور آئیے نا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے کس طرح پیغمبر علیہ السلام دی عزت دا دفاع کیتا ہے، آپ دی عزت نو لوگاں تک پہنچایا کہ پیغمبر دی عزت کرنی ہے، آپ علیہ السلام دے حکموں نو من کے بھی عزت کرنی ہے، آپ دے جناب جسمانی لحاظ نال بھی آپ دی اطاعت و فرما برداری کرنی ہے۔ آئیے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی جناب سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ بیان قدر سیل بخاری اندر لکھیا ہے اللہ دے نبی علیہ السلام نے صفہ بنوا دیتیاں نے، سامنے کافران دی تلواران نکلنیاں صفہ بنیاں نے، ایک طرف مسلمانہ نے تلواران نکالیاں نے، جنگ تیار ہونے والی ہے، دو چھوٹے جنن نے جیسا زیادے آگے، ایک دا نام معاذ تے ایک دا نام موقف سے رضی اللہ تعالیٰ عنہ، چھوٹے چھوٹے بچے نے اللہ دے نبی دے پروانے آپ نہ محبت کرنے والے جدو آنے میدان کارزار اندر جناب عبدالرحمن بن عوف رضی اللہ کہندے نے انہاں نے میرے قریب آگے کہ بچہ میرے سجے کھڑے ہو گیا کہ کھبے ہو گیا تو میں تو بڑا پریشان ہویا کہ میرے نال بچے کھڑے ہو گئے کس طرح جنگ کرانگے۔ نبی علیہ السلام دے پروانے
نے بولے آندن چچا عبد الرحمن بلا دسنا ابو جیل نو چکیڑا ہے جناب عبد الرحمن رضی اللہ عنہ کہندے نے تسی کی کہنا ابو جیل نو آندن چچا ایک بار سنو ابو جیل تے دکھا دے جناب عبد الرحمن رضی اللہ عنہ بیان کر دینے میں اشارہ کیتا او کافران دی جناب صفحہ دے اندر جڑا چہل پہل کر رہا ہے او جے ابو جیل میرا اشارہ کرنا سی زبان چکینا سی کہ ابو جیل دو میں شہزادے جنت دے متلاشی اللہ دے پیغمبر دے جناب صحابی دو میں شہزادے جناب جلدی نال پہنچے نے ان حملہ کیتے جن ایک چیل جناب پرندیاں تے حملہ کر دیئے انہاں جلدی نال حملہ کر کے ابو جیل جہنم وصل کر دیتا ہے حضرات انہاں دی عمر کتنی ہے جناب معات معوض دی عمر ایک دی 9 سال عمر ہے تے ایک دی 11 سال عمر ہے نبی علیہ السلام دی عزت دفاع کرن والے نبی علیہ السلام دے صحابی ابو جیل نو جہنم وصل کر کے آئے نا اللہ دے نبی نے خوشخبری سنائی اللہ دے نبی نے کہتے ہیں محبوبہ ابو جیل نو اسی جہنم وصل کر دیتے تے نبی پاک علیہ السلام پوچھ لگے میرے ساتھیوں میرے صحابہ دسو تھوڑے چکنے نو جہنم وصل کیتے ایک کہندہ اللہ دے رسول میں تلوار ماریے دوسرا کہندہ اللہ دے رسول میں تلوار مار کے جہنم وصل کیتے نبی پاک علیہ السلام فرمان لگے میں نے دونوں اپنی تلوارہ دکھاؤ نا نبی علیہ السلام دی دونوں تلوارہ بیکیاں تے نبی پاک فرمان لگے میرے صحابہ تسی دونوں شہزادہ نے ابو جیل جہنم وصل کیتے اللہ فرمان دے میرے پیغمبر جیڑا بندہ بھی نبی علیہ السلام دی گستاخی کرے گا ان دا انجام برا ہوئے گا اللہ پاک نے قرآن مقدس دے اندر بیان فرمایا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگاں دس دے ہو جنہاں نے میں گستاخی کیتی ہے انہاں دا انجام برا ہے اللہ فرما دے نے ان الذین ینادونکا من وراء الحجرات اکثرهم لا یعقلون چاہے مسلمان ہوئے کلمہ گو ہوئے اندہ بھی اللہ پاک نے انجام دسیا ہے اندہ بھی انجام برا ہونا ہے جمیں جناب سیدنا عمر رضی اللہ عنہ دے ہتھوں کو نام نہاد مسلمان قتل کر کے جہنم واصل کیتا گیا ہے اور یہ سورہ حجرات دی پہلی آیات مبارکہ اندر اللہ فرما دے نے میرے محبوب جی ایمان والیاں نویں خبردار کرو تھوڑی زندگی دے اندر تھوڑے کو اللہ دے نبی موجود ہونا دوسری اپنی آواز اللہ دے نبی دی آواز تو بلند نہیں کرنی اللہ فرما دے نے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدائی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون جتھے پیغمبر اسلام دی ذات موجود ہوئے آپ دی زندگی دے وچ تسی اپنی آواز نو نبی پاک علیہ السلام دی آواز تو بلند نہیں کرنا جس طرح تسی آپس اندر ایک دوسرے آوازاں دے کے پکار دو انج بھی نبی علیہ السلام نے پکارنا نہیں آواز نہیں دینی آج تو کئی چند دن پہلے مدینہ پاک اندر مغرب دی نماز پڑھان والے امام صاحب نے صبح دی نماز چے آیتاں پڑھیاں تے بڑا روئے تے انہاں دے رون دا مقصد کیے کہ جناب ایک جماعت گئی ہے سیاسی جماعت مدینہ پاک اندر
ان دے مخالفین دے خلاف آوازاں بلند کیتیاں نے تے امام صاحب نے صبح دی نماز آیات پڑھیاں تلاوت کیتی ہے تے نال رو رہے سن تے کہندے سی پڑھدے سن یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ حضرات مطلب کیے امام صاحب دے رونے دا مقصد کیے لوگوں اج پیغمبر علیہ السلام دی مسجد نبوی چ آنے مسلمان تے پیغمبر علیہ السلام دی قبر مبارک ہے آپ قبر اندر نے تے مسلمانوں نے آ کے شور کیتے آوازاں بلند کیتیاں نے مسجد نبوی دی بے حرمتی کیتی ہے۔ امام صاحب کئی دفعہ اس بات نو آیت مبارکہ پڑھیا ہے تے بار بار روندے پے نے تے الفاظ پڑھن یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ اللہ فرماندے ایمان والو تم پتہ بھی نہیں چلنا ان تحبط اعمالكم وانتم لا تشعرون، تانوں اس بات دا شعور ہی نہیں ہونا کہ تھوڑے اعمال سارے ضائع ہو گئے، تسی عمل بھی نیک کیتے نے لیکن اللہ دے پیغمبر دی گستاخی کیتی ہے تے ایمان والے اللہ فرماتے ہیں پھر بھی تھوڑے عمل ضائع ہو جان گے جنہیں پیغمبر علیہ السلام دی گستاخی کیتی ہے۔ ایسے طرح اللہ دے پاک نبی علیہ السلام ایک دن گھر اندر دوپہر دے وقت آرام فرما رہے سن، ایک قافلہ آیا ہے انہیں آ کے آواز دیتی ہیں دا اخرج علینا یا محمد۔ کنز الایمان اندر لکھیا ہے آندے انہوں نے آوازاں بلند کیتیاں اخرج علینا یا محمد، اے محمد باہر نکلو ساڑی گل سنو باہر نکلو تے اللہ پاک نے گل دوارا نہ لگی، اللہ پاک نے گل پسند نہ آئی تے اللہ نے فوراً حکم جاری کر دیتا فرمایا میرے پیغمبر انہوں کہہ دو جنہاں نے تھانوں آوازاں دیتیاں نے بلند آوازاں کہہ کے تھانوں پکارے اے تے بندے پاگل نے تے بے وقوف نے۔ اللہ فرماتے ہیں ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون۔ چاندے سن کے آ جاندے اللہ دے نبی باہر نکل دے پھر اللہ دے نبی نے اپنی گلوں سن دے لیکن انہوں نے دوروں ہی آوازاں کسیاں شروع کر دیتیاں۔ اللہ فرماتے ہیں اکثرهم لا یعقلون، انہاں چلے عقل ہی کو نہیں، یہ تے عقل تو خالی پاگل انسان نے جنہاں نے پیغمبر اسلام آوازاں دیتیاں نے۔ معلوم ہویا مسلمان بھی ہوئے اللہ دے پیغمبر دی اطاعت نہ کرے وہ بھی گستاخ اندر ہے، اگر کافر غیر مسلم نبی علیہ السلام دے خاکے بنا کے گستاخی کرے تے اسی انہوں کہنے ہیں گستاخ ہے، لیکن جڑا مسلمان ہونے دے ناتے دے نال اللہ دے رسول دی اطاعت نہ کرے، آپ دی زندگی تے طرح زندگی نہ گزارے، آپ دی شادی تے خوشی پیغمبر علیہ السلام دی طرح نہ گزارے، آپ دے غم اپنے پیغمبر اسلام دی زندگی دی طرح نہ گزارے، ان دے عمل بھی تباہ تے برباد ہو گئے۔ اللہ فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ حضرات محترم ایک کون ہے؟ اے میرے پاک پیغمبر علیہ السلام دے گستاخ نے جنہاں دا انجام بڑا برا ہویا ہے، اور تفسیر نے کثیر اندر لکھا ہے حضرات وہ ابو لہب دا ایک بیٹا دا نام عتبہ ہے، اے جناب ملک شام دی تجارت واسطے جان لگے نے، بیٹا بھی تیار ہے تے باپ بھی تیار ہے، جدو قافلہ تیار ہو گیا ابو لہب دا بیٹا عتبہ آکھن لگا ابا جی تسی ٹھہرو نا تے میں اس پیغمبر دی بلا انہوں جا کے برا بھلا آکھاں، نعوذ باللہ اللہ دے نبی دی گستاخی کرنے واسطے آیا ہے۔ اللہ دے نبی نے بلایا تے قریب کھڑا ہو کے اللہ دے نبی دی بڑی گستاخی کیتی، بڑے برے الفاظ آکھے نے، جدو الفاظ کہنے تے واپس
واپس مڑیا ہے تے اللہ دے نبی نے دعا کر دیتی. اللہ فرماتے نے میرے اللہ دے نبی نے کیا اللہم سلط قلبی اللہ اندے اتے کیسا دنیا دے کتیاں جے کا کتا مسلط کر دے اس نے میری گستاخی کیتی ہے. نبی پاک علیہ السلام نے بد دعا کیتی ہے. جدوں بد دعا سن کے اپنے قافلے چایا تے جناب ابو لہب دا بیٹا عتبہ اب دے باپ نو آکھن لگا ابا جی میں جدوں گستاخی کیتی اپنے الفاظ منہ چوں کڈے نے بے تحاشا برے الفاظ آکھے نے اس نبی نے میرے واسطے آج بد دعا کیتی ہے. آندا مینوں ادو خدشہ پہ گیا بیٹا ہن تیری خیر کوئی نہیں وہ پیغمبر جڑی بد دعا کر دے وے وہ اللہ پوری کرتا ہے. جے اللہ دا نبی دعا کرے تے اللہ دعا بھی پوری کر دے نے. حضرات دعاواں تے تسی سنیاں نے اے میرے پاک پیغمبر اسلام دا صحابی جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آئے نے آندے اللہ دے رسول جی میری ماں نے کلمہ نہیں پڑھیا تھوڑی شان چ گستاخی کر دیے. اللہ دے رسول جی ہدایت دی دعا کر دے وہ نبی پاک علیہ السلام نے دعا واسطے الفاظ بلند ہاتھ بلند کیتے نے. اللہ دے نبی کہنے نے اللہم اہدی ام ابی ہریرہ اللہ ام ابو ہریرہ دی ماں نو ہدایت نصیب فرما. جناب ابو ہریرہ کہتے ہیں میرے گھر جان دو پہلے میری ماں نے غسل کیتا ہے تے دروازہ کھولے تے کلمہ پڑھ کے سنا دیتا ہے. اللہ دے نبی دی دعاواں بھی قبول ہویاں نے گستاخاں واسطے بد دعاواں بھی قبول ہویاں نے. ابو لہب آکھن لگا عتبہ مینوں ڈارے مینوں خدشہ ہے تیرے تے کتا حملہ کرے گا تینوں جناب جہنم اندر جانا پائے گا تو تے ذلیل ہو جائے گا. اے جناب ملک شام چل پینے پہنچیا ملک سرزمین تے پہنچے لے ملک شام اندر ایک راہب دا عبادت خانہ آیا ہے ان دے قریب انہوں نے قافلہ لایا ہے. وہ راہب جلدی نال باہر نکل آندا ہے آندا قافلے والو ایتھے نہ رکو ایتھے تے بڑے درندے رہندے نے جڑے دن دہاڑے لوگاں نوں کھا جاندے نے ایتھے تسی ڈیرا نہ لاؤ. ابو لہب آپ دے سارے قافلے والوں اکٹھا کر کے کہندا ہے وہ قافلے والوں گل سن لو میں تھوڑا سردار ہاں میں تھوڑے چ عمر چ بھی زیادہ ہاں میں بڑھاپے دی عمر پہنچ گیا. اس پیغمبر نے بد دعا کیتی میرے بیٹے واسطے مینوں خدشہ ہے کوئی درندہ میرے بیٹے نوں قتل نہ کر جاوے مار نہ دے تے تسی انج کرو نا سارے اکٹھے ہو جاؤ اپنا سامان ایک جگہ تے رکھ دیو تے میرا بیٹا اس جناب ٹیر دے اوپر سامان دے اوپر سو جاوے تسی سارے پیرا دیو نا. اور راہب بیان کردا ہے اللہ دی قدرت غالب آ گئی سارے لوگ سو گئے. ایک شیر آیا ایک درندہ آیا انہیں سارے دے منہ تے منہ رکھ کے سنجھا ہے لیکن ان اپنا شکار نہیں ملیا. آخر کار انہیں چھلانگ لگائی تے چڑھ گیا انہیں جناب پہاڑ تے چڑھ گیا اس جناب سامان تے جن دے اوپر ستا سی انہیں ان دا منہ سنگیا ہے ان دے نرگڑ تو انہیں چک پا لیا ہے تو اس وقت تک چھڑیا نہیں جدو تک ان جہنم واصل نہیں کیتا ہے. اللہ فرماتے نے میرے پیغمبر تیری تے شان بڑی بلند ہے فرمایا ان شانی اکوت ابتر محبوبہ جڑے تیرے دشمن نے انہاں دا نام و نشان ختم ہو جائے گا انہاں دا نام باقی نہیں رہنا. حضرات جانور اس جانور نو غیرت آئیے جن نے پیغمبر دی گستاخی کی انہوں جہنم واصل کیتا ہے. اور حضرات تے کی اور بھی آیا ہے وہ بھی جناب اسی طرح جہنم واصل ہویا ہے. ان دا نام مکہ بن اشرف ہے اے مکہ معظمہ دی سرزمین تے رہندا ہے تے اللہ دے نبی دی بڑی گستاخی کرتا ہے آپ دا بڑا گستاخ ہے. نبی پاک علیہ السلام نے ایک دن صحابہ کو اکٹھا کیتا فرمایا میرے صحابہ کون ہے جیڑا اس بندے نو ان دے انجام تک پہنچا دے وے. نبی پاک علیہ السلام دے صحابہ وچوں محمد بن مسلمہ انصاری صحابی رضی اللہ عنہ کھڑے ہو گئے اندے اللہ دے رسول ایک کام میں کراں گا. آپ نے اجازت فرمائی جا میرے صحابی. اے صحابی رسول آیا ہے ان دے نال مکالمہ کیتا کو چند گلاں کیتیاں نے دوسرے دن پھر آیا ہے آ کر کے جناب کعب بن اشرف دے والا تو پکڑ لیا ہے بڑے لمبے لمبے دے
بال سن تے ساتھیاں نوں اشارہ کیتا ہے کہ تلوار مارو انہوں نے تلوار چلائیے تے ان دی گردن تن تو جدا کر دیتی ہے آقا کہ اللہ دے نبی نے دسیا محبوبہ کعب بن اشرف جہنم اندر پہنچ گیا ہے اللہ فرما دے رہے میرے پیغمبر ان شانی آقا ہوا الابتر جنہ میں تیری گستاخی کیتی ہے اونا دا نام و نشان ختم ہو جائے گا تو آخری بات سنیے میرے اور تیرے پاک محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گستاخی کرنے والے دا انجام برا ہے حضرات آؤن حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر لکھیا ہے حضرات مغلیہ بادشاہ دے اندر ایک بادشاہ ہویا ہے اس بادشاہ نے دین اسلام نو چھڑ کے عیسائی مذہب نو جناب قبول کر لیا ہے جو عیسائی ہویا اس سارے لوگوں کو اکٹھا کر کے اللہ دے نبی دی شان جو گستاخی والے الفاظ کہندے جدوں الفاظ کہنا گستاخی والے ان دے قریب ایک کتا بنیا ہویا سی اس کتے نے جناب جھپٹ لئیے اپنی رسی توڑائیے انہوں زخمی کیتن لوگوں نے پکڑ لیا اس کتے نو تے پھر بن دیتا ہے تے اس مجمع چ ایک بندہ آکھن لگا بادشاہ سلامان تسی اللہ دے نبی دی گستاخی کیتی ہے اس وجہ تو اس کتے نے تواڈے تے حملہ کر کے تم زخمی کیتا ہے آندا کوئی بات نہیں ہے یہ تے گلاں ہوندیاں رہن گیاں او اسلام ٹھیک نہیں او اسلام چنگا نہیں او پیغمبر تے قتل دے حکم دیندا ہے اللہ دے پیغمبر دی گستاخی کردا ہے آخر کار انہیں پھر درست ہونے دے بعد تندرست ہونے دے بعد پھر انہیں ایک دن گستاخی کی تھی وہ پہلے والا ایک کتا پھر حملہ کر دے انہیں نرگل تو پکڑ لیا ہے اس وقت تک چھڑیا نہیں ہے جب تک وہ جہنم اندر نہیں پہنچ گیا ہے اللہ فرماتے ہیں میرے پیغمبر ان شانی اکہول ابتر ایسے لوگ جنہاں نے گستاخی کی تھی آپ پیغمبر اسلام نے گستاخانہ الفاظانہ پیش کر دیں فرمایا انہاں دا انجام برا ہی ہوئے گا انہاں دا نام و نشان ختم ہو جائے گا اللہ فرماتے ہیں میرے پیغمبر ایمان والے نو کہہ دے وہ تسی بھی پیغمبر اسلام دی گستاخی نہیں کرنی آپ دی اطاعت کر کے زندگی گزارنی ہے جی میں میرے پیغمبر کہہ دے وے وہ میں تسی زندگی گزارنی ہے حضرات آؤں ساڑی ذمہ داری کی ہے اسی پیغمبر علیہ السلام محبت کرنی تے کہ میں کرنی ہے اسی پیغمبر اسلام دی عزت اور دفاع کرنا تے کس طرح کرنا ہے اسی پیغمبر علیہ السلام دی نموس واسطے جانا نوی قربان کرنا ہے آپ دے علم نوی پھیلانا ہے تے لوگ ہم دسنا ہے ایک سادہ پیغمبر دی شان ہے اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماتے ہیں جس بندے نے میرے پیغمبر دی اطاعت کر لی آپ دی فرما برداری کی تھی اس بندے تے میں سابقہ گناہ بھی معاف کر دینا اس پیغمبر نال محبت کرنی ہے تے کس طرح کرنی ہے اور پہلی کام اے پہلا کام اے کرنا ہے پہلی اے شک کے اے پہلے ساری ذمہ داری ہے کہ اسی اطاعت کر کے اپنے جسم تے اللہ دے پیغمبر دے فرمان نو لاگو کرنا ہے آپ دی زندگی انج دی گزارنی جمیں اللہ دے نبی نے گزاری ہے حضرات دکھان دے دن بھی آئے نے اللہ دے نبی نے دکھ برداشت کر کے بھی دسیا ہے اللہ دے نبی دے خوشی دے دن بھی آئے نے اللہ دے نبی نے خوشی دے دن میں منا کے دسیا ہے انج اطاعت کرنی انج فرما برداری کرنی ہے اللہ نے قرآن چ دسیا ہے ایمان والو اللہ اس دے رسول دی اطاعت کر لو لعلکم ترحمون تاکہ تہاڈے تے رحم کیتا جاوے تسی اللہ دی رحمت دے مستحق بن جاؤ تو حضرات آئیے دوسرا کام کی کرنا ہے دوسرا کام نہیں کرنا ہے سانو اللہ نے جتنا علم دیتا ہے دین اسلام لوگاں تک پہنچانا ہے اللہ دے نبی دی ایک ایک گل لوگاں تک پہنچانی ہے تو جناب اللہ دے نبی نے دعا کیتی ہے فرمایا اللہ دے نبی نے دعا کیتی اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رکھ جیڑی میری گل دوسرے تک پہنچاؤں ہے تو حضرات معلوم ہویا دوسری ذمہ داری ساڑی ہے اسی اللہ دے پیغمبر دا فرمان پوری دنیا تک دسنا ہے پہنچا دینا ہے ان تیسرا کام ساڑے ذمہ کی ہے غیر مسلم دی جیڑی چیز انہا بائی کاٹ کیتا جاوے
جو اندی چیز اشیاء بنی ہے، چاہے انڈیا والے جناب اللہ دے نبی دی گستاخی کرن، چاہے امریکہ ہوئے تو جناب بھارت ہوئے جڑا بھی ہوئے، غیر مسلم اللہ دے نبی دی گستاخی کرے، ان دی بنائی ہوئی ہر شے دا بائیکاٹ کر کے دسنا ہے۔ ساری اطاعت اللہ دے رسول دیے، اسی محبت کرنے دے اللہ دے رسول نہ کرنے ہیں۔ ان چوتھی ذمہ داری ساری ہے، جڑا بندہ پڑھیا لکھیا دے علم نہ لوگاں نوں دسے، جڑا لیکچرار ہے اپنا لیکچر دے کے دسے، جڑا شاعر ہے اپنے شعر و شاعری نال پیغمبر دی جناب عظمت تے عزت نوں بلند کرے۔ تے پنجواں کام ہی کرنا ہے، اللہ دے نبی علیہ السلام دی زندگی واسطے میڈیا نے استعمال کر کے اللہ دے پیغمبر دی زندگی ایک سٹیکر دے ذریعے اللہ دے پیغمبر دی زندگی لوگوں تک پہنچانی، آپ پیغمبر اسلام دی اطاعت کرنی ہے۔ اور لوگوں پھر کیڑا کام کرنا ہے؟ چھیواں کام کرنا ہے، اتحاد اتفاق تے محبت دا اظہار کرنا ہے، انج محبت دا اظہار کرنا ہے جویں اللہ دے نبی نے حجۃ الوداع تے موقع تے فرمایا سی، میرے صحابہ کسے کالے نو گورے تے فضیلت کوئی نہیں، کسے گورے نو کالے تے فضیلت کو نہیں، فضیلت اس گل دیئے اللہ بالتقوی کہ جن دے دل چ اللہ دا ڈر ہے وہ اللہ دے ہاں معزز ہے۔ جڑا بندہ اللہ دے فرما بردار ہے، اللہ تو ڈرن والا ہے، بندہ عزت والا ہے۔ فرمایا لوگوں ایسی 6 کام کرنے نے، یہ ساری ذمہ داری بن گئی ہے۔ اللہ فرماندے نے جن نے کام کیتے انہاں دے اللہ زندگی بھر دے گناہ بھی معاف فرما دیں گے۔ اللہ دا قرآن کہتا ہے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ کے دعا اللہ پاک زندہ رکھے، اسلام سے زندہ رکھے۔ اللہ پاک کما حقہ نبی علیہ السلام دی اطاعت فرما برداری کرن دی توفیق نصیب فرمائے، اور پیغمبر علیہ السلام دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔